کہ میں اپنی امت اندر موجود ہوں عرض کی دیا اللہ میری وجہ تو انہاں تے عذاب نہیں آ رہا یہ میں قبر چ ٹر گیا انہاں دیاں کدھر شکلاں نہ بگڑ جان انہاں گناہ کرنے نے کدھر پتھراں دی بارش نہ ہو جائے عرض کی دیا اللہ میں فکر پیا کرنا میرے بعد میرے غلاماں دا کی بنے گا طاہر مجددی صاحب اج ماں دا آخری ویلا آ جائے اپا کہندی ہے میرے پترانوں بلا لو باپ دا آخری ویلا آ جائے کہندا میرے اولاد نو بلا لو یار کہندے نے میرے یاراں نو بلا لو بہناں دا آخری ویلا وے کہندیاں ویراں نو بلا لو رب کعبہ دی قسم اٹھا کے کہنا 1,26,000 نبی آئے کسے نبی نو یا آخری ویلے اپنی امت خیال نہیں آیا او لوگاں اپنے دا خیال آندا ہے نبی دا آخری ویلا آیا نبی نو تیرا میرا خیال پیا ستائی جاندا